قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. اور میرے قبلہ استاد محترم سید ارشد کاظمی شاہ صاحب جب جذبے میں آتے ہیں نا وجدان میں آتے ہیں کہتے ہیں کہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل تو تیرا باپ بھی مانے گا کیونکہ دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. محشر لگایا میرے نبی کے لیے جائے گا ہے سماعت کیجئے گا. قبر وچ فرق پہ جانا قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ کفن میدان نہیں ہونا کفن میدان نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ او خاصا دات آمادہ قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ کفن میدان نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ او خاصا دات آمادہ کہہ دو سبحان اللہ. انہیں بچنا جنوں ملنی میرے سرکار دی نسبت انہیں بچنا جنوں ملنی میرے سرکار دی نسبت بڑا پیڑا حشر ہونا بڑا پیڑا حشر ہونا حشر وچ بے لگامہ دا بڑا پیڑا حشر ہونا بڑا پیڑا حشر ہونا حشر وچ بے لگامہ دا کفن میدان نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا او خاصا دات آمادہ